تیری زبان نہیں سن دے، جو علاوے جہان نہیں سن دے، شیر کاظم شعور کیتے پر بے شعور قرآن نہیں سن دے۔ کوئی ہے تا اپنے ہون دا احساس دیویندا رہ ویندے، کوئی ہے تا اپنے ہون دا احساس دیویندا رہ ویندے، سارے کہیں کردار تو نہیں دیتا احسان کرے دا رہ ویندے۔ ہر عالی شان دے شائق اساں ہر شان بھلی دے قدمے، جے باو سلطان یا بھلے شاہ اون مہر علی دے قدمے، سارے دین پناہ دا درسا کو ہر پیر ولی دے قدمے، ہے عشق علی اچ کاظم شاہ ہے جسم جلی دے قدمے۔ اور تم موجب موت حیاتی دا اے وقت وجود قدم تے دے، کل دان کریم کرم تے کو ول کل کو دان کرم تے دے، تے کو خالق خلق محبت لو کائنات وسیع دم تے دے، تو کون تو پہلے کاظم شاہ ودی خلقت گولے جام تے دے۔ اور تیرے قدم مبارک بھائیں تے آئے اسمان کو آمنا پائے گئے، ہر جی کو جی جی کرنی پئی، ہر جان کو آمنا پائے گئے، کل شرف شعور کٹھے تے ہیں، کل شان کو آمنا پائے گئے، تیرا کاظم قرب گلیں دے ہوئے قرآن